زناواں وچ بہت نڈے بازیاں وچ بہت تے مہنگائی وچ بہت ہے، لوکاں نوں لوٹی جاندے پے کیوں؟ 4 گھنٹے نہیں ہوندی تے 20 منٹاں واسطے آندی تیرا بھی مغز جگہ تے نہیں گا، تینوں میں کتنی دفعہ کہہ دے 8 گھنٹے نہیں ہوندی تے ادھے گھنٹے سے آندی تے ود ماں مر جاندی نے تے لے جاندے، ود پین نس جاندی نے تے بتی لے جاندے کہ انیرے نہ سکے نوں کوئی دیکھے نہ، اے حکومت دی پین نس جاندی ہے۔ اے کی وجہ کونیاں دے پاکستان ہے پختونخوا نہیں گا پڑا دیتا نہیں، اے پختونخوا ہے بلا پاوے پختونخوا تے کیڑا دلہ بیٹھا جاوے بٹیرے لڑاوے کتے لڑاوے ککڑ لڑاوے اوتی جڑا جوتی خان بن گیا پختونخوا دا وڈا تے بلور نو کو جڑا گلے بلورا پھسوئی او پہلے کڈ تا وت تو گلاں کرتے وت حکومت چاہ ذرا میرے سامنے اس میدان ہی لیاو نے انہاں نو میں نہ ننگا کیتا تے نہ ٹھنڈا کیتا نہ تاون میرا بھی نا تو پہچان لیا انہاں گلاں ول فکر نہیں گانے تے حکومتاں ول فکر نے تے جانے ول فکر نے حکومت دی دولے گیا وے زرداری خان ہندوستان گیا تے بعد خواجہ صاحب نو پیو بڑھا کے دی درگاہ واسے پیسے بوتھے دے تے تو ایتھے مسکیناں تے ون دینا کہ جڑے اللہ دے غریب تیری گچے ٹوٹا تو اتنا دوس بنا ہویا یہ زرداری نو پی کہنی